اللہ دا طواف اور زیارت کرنے دا ارادہ فرمایا، رستے دے اندر رکاوٹاں کھڑیاں کر دیتیاں گئیاں، مشرکاں نے ایویں جناب ناکہ بندی کر چھڈیے، کوئی ساڈی اجازت بغیر بیت اللہ دے اندر داخل نہیں ہو سکے گا، مکہ مکرمہ دے اندر داخل نہیں ہو سکے گا، رکاوٹاں کھڑیاں ہو گئیاں۔ اللہ دے پیارے نبی نے حضرت عثمان رضی اللہ تعالی سفیر بنا کر کے گلایا۔ حضرت فرماتے نے جاؤ عثمان انہاں نوں جا کر کے آکھو ساڈا کوئی لڑائی دا ارادہ نہیں، جنگ دا ارادہ نہیں، صرف کعبۃ اللہ دا طواف زیارت کر کے واپس مڑ جاواں گے، ہاں جی سانو اجازت دے دیتی جائے۔ حضرت عثمان سفیر محمد عثمان رضی اللہ تعالی کدی بھی سفیر حسین دا انکار نہیں کیتا، مگر سفیر محمد دا بھی انکار نہ کیتا کر۔ سفیر حسین دا انکار کون کردا ہے؟ اسی کہنے ہیں سفیر حسین بھی شان والا، سفیر محمد بھی شان والا۔ سمجھو صحیح، صحابہ دی عظمت کدی سوچیا ہی نہیں، غور ہی نہیں کیتا۔ یہ لوگ کیڑے کون لوگ نے جنہاں نو اللہ آسماناں تو سرٹیفکیٹ عطا فرما دے، جنت دیاں اللہ تعالی سنداں جاری کر دے۔ قرآن بھی آکھے صحابہ جنتی نے، سونے محمد دی زبان چوں بھی نکلے صحابہ جنتی۔ اللہ اللہ اکبر اللہ، ادھر ویکھنا ذرا، جی جی اللہ اکبر اللہ اللہ۔ میں عرض کر رہا تھا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد، سارے بولو صلی اللہ، ماشاءاللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت نے کنوں سفیر بنا کے بھیجا؟ بولو بھائی سفیر کنوں بنا کے گلیا ہے؟ حضرت عثمان نو۔ سفیر محمد کون نے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ۔ پھر میں تے کہاں گا ملک چانن دین نازم آباد دے نے، ملک چانن دین ساڑھے فیصلہ آباد اندر، انہاں دا تخلص بھی چان نہیں ہے، ملک چانن دین چان، انہیں کمال کر چھڑی یار، کئیاں گھنٹیاں دا واز سمیٹیا انہاں نے دو جملے دے اندر۔ کہندے نے کرب و بلا دی ریت نو پوچھ جا کے جتھے نبی دی آل دا خون ڈلیا، کرب و بلا دی ریت نو پوچھ جا کے جتھے نبی دی آل دا خون ڈلیا، کلے اکو حسین نو پٹی جانا ہے اور کسے دا اوتھے نہیں خون ڈلیا ہے، چن حسین دا۔ ہاں او دا نام سن کے اے ربائی دے اندر او دا نام سن کے تینو غش بندی جدا مصلی رسول تے خون ڈلیا، کون سی؟ حضرت عمر۔ بولو کون؟ سیدنا حضرت عمر رضی اللہ۔ او دا نام سن کے تینو غش بندی جدا مصلی رسول تے خون ڈلیا ہے، چن حسین دا اکو خالو جدا ورکے قرآن تے خون ڈلیا۔ نعرہ تکبیر۔ اللہ نسبتاں رلا دے وے تے انج بھی رلا دیندا ہے۔ اگر آج تو 1400 سال پہلے کسی ہستی دا خون اللہ دے قرآن دے برکیاں تے بہایا گیا، وہ ہے سن سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ، اور 15ویں صدی دے آغاز اندر آج تو جناب 1500-1400 سال پہلے وہ تے انج گزریا، اور 1400 سال بعد اگر کسی ہستی دا خون رب دے قرآن تے برکیاں دے بہایا گیا، وہ ہیں جناب حبیب الرحمان۔ اکثر قرآن شہزادہ کول ہی رکھدا سی، اکثر کول قرآن رکھ دے سن، شہید ہوئے تے قرآن دے اوراق اللہ فوٹو سٹیٹ میرے کول موجود نے، انہاں اس صفحے تے انہاں لفظاں دے اوتے جتھے حضرت عثمان ذوالنورین دا خون ڈلیا، اور جدو اوتھے پڑھ رہے سن ایتاں اور اوتھے ہی خون پیارے حبیب الرحمان دا ڈلیا۔ اللہ اکبر اللہ۔ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، ہے جی بس کافی انہوں اللہ، یہ دے بعد اللہ کافی ہو گیا۔ صبغۃ اللہ
اللہ ومن احسن من اللہ صبغا، رنگ رنگ اللہ دا کہ ہو جا سونا رنگ اللہ دا۔ الغرض میں عرض کر رہا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ کون نے بھلا؟ سفیر محمد عثمان۔ ان گل سمجھو گے، سفیر محمد بھی شان والا، سفیر حسین بھی شان والا۔ یہ سفیر حسین جنت نو جان والا تے سفیر محمد بھی جنت نو جان والا۔ سفیر حسین بھی اچے مقام والا، سفیر محمد بھی اچے مقام والا۔ الغرض میرے نبی نے فرمایا جا عثمان میرا سفیر بن کر کے جا، انہاں نو آگ ساڈا جنگ دا لڑائی دا ارادہ نہیں، صرف کعبۃ اللہ دا طواف زیارت کر کے واپس مڑ چلیں گے، سانو اجازت دیتی جائے۔ حضرت عثمان گئے، مشرکین دار الندوہ دے اندر مجلس لگا کے بیٹھے ہوئے نے۔ حضرت عثمان جا کے کہے میاں ساڈا جنگ دا تے ارادہ نہیں، لڑائی دا ارادہ نہیں، سانو اجازت دے دیتی جائے، صرف کعبۃ اللہ دا طواف زیارت کر کے واپس مڑ جاواں گے۔ وہ کہندے نے عثمان ساڈا تیرے نال پہلے بھی کوئی جھگڑا نہیں، ہن بھی کوئی جھیڑا تے جھگڑا نہیں، تینوں اجازت ہے مگر تیرے نبی نو اجازت نہیں دیتی جائے گی۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ اکبر، اتنی گل سنی تے کعبۃ اللہ وال منہ کر لیندے نے، کھڑے ہو کے کہندے نے زادک اللہ شرفا کا، اے بیت اللہ اللہ تیری عزتاں اور دوبالا کرے، تیرے طواف دی اجازت میرے آقا نو نہیں دیتی جا رہی، ادو تک سن لے کعبہ میں تیرا طواف نہیں کراں گا جدو تک میرے محمد نو اجازت نہیں دیتی جائے گی۔ ادھروں میرے نبی دے صحابہ قریب ہوئے، اللہ دے نبی جی حضرت عثمان بیت اللہ دے اندر پہنچ گئے ہون گے نا؟ حضرت فرمایا ہاں ہاں امید رکھنا حضرت عثمان بیت اللہ دے اندر پہنچ گیا ہوئے گا۔ حضرت عثمان بیت اللہ دا طواف کر رہے ہون گے، صحابہ عرض کر دینے ملتزم نال سینہ چمٹا کے رو رو کے ٹائی مار رہا ہوئے گا۔ حضرت عثمان بار بار طواف کرنے دے بعد مقام ابراہیم تے نفل ادا کر رہا ہوئے گا، زمزم دا پانی پی رہا ہوئے گا، بیت اللہ دے طواف کر رہا ہوئے گا۔ میرے نبی سن دے آئے، اٹھ کے بہندے آئے، آپ فرماتے نہیں نہیں صحابہ نہیں، اللہ دے نبی جی کی نہیں، فرمایا سن لو صحابیوں میرے بغیر عثمان کعبے دا طواف نہیں کرے گا۔ اللہ دے نبی نے ٹر دے ویلے آکھیا سی عثمان نو رضی اللہ تعالی کہ میرے بغیر طواف نہیں کرنا، پلا آکھیا سی ٹر دے ویلے، دا مطلب کی نہیں آکھیا؟ ہاں ہاں یہ دا مطلب یہ ہوئی بندا ہے ہاں جی کہ حضرت عثمان اوئے جے تے نبی اعتماد کردا ہے، حضرت عثمان ہوئے جے تے عالم اسلام اعتماد کردا ہے، عثمان ہوئے جے تے عرش والا رحمان اعتماد کردا ہے۔ اللہ اکبر اللہ اکبر، جیدا عثمان تے اعتماد نہیں فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، اور کرے جے قرآن دے نہ لفظاں تے جیدا عثمان دے ایمان تے اعتماد نہیں، اللہ نو او دے ایمان دا بھی اعتماد، اللہ نو نہیں بھروسہ ہے ہو جے بے ایمان دے ایمان دا، او ایمان او دے قریب دے نہیں گزریا، او مومن نہیں بن سکدا۔ مومن او بندہ ہے جڑا جنتی لوگاں دیاں تعریفاں کرے، جنتی لوگاں دیاں فضیلتاں بیان کرے، ہاں جی او جناب جنت اندر جا سکے گا۔ تسی کہو گے کیویں؟ فرمایا جڑا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کردا ہے اور جناب جنہاں دے نال جڑا محبت کردا ہے قیامت والے دن انہاں دے نال ہوئے گا انعام یافتہ لوگاں دے نال۔ انعام یافتہ لوگ کون نے؟ اللہ دے نبی نے اور میرے نبی دے صحابہ نے، فرمایا ہاں جی صدیقین نے، شہداء نے اور صالحین نے، اور کتنی اچھی رفاقت فاسنا اولئک رفیقا، بہترین رفاقت اور سنگ ساتھ اللہ نے عطا فرما دیتا ان لوگاں نو۔ اللہ اکبر، جیڑے میرے پیارے نبی نال نبی دے صحابہ نال محبت کر گئے، عملاں دے اندر کمزور سن لیکن اللہ نے انہاں دے درجات نو بڑھا کر کے صحابہ دے نال، صدیقاں دے نال، شہیداں دے نال اللہ نے انہاں نو جنت دا مقام عطا فرما چھڑیا۔ فرمایا اللہ کریم نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ۔
اللہ اکبر. فرمائے لوگ جڑے اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرن گے صرف نہ ہی نہیں لیندے ایویں سینہ تھاپڑی جان گے ایویں دعوے کری جان گے انہاں نال پیار دے انہاں جیسا عقیدہ تے عمل نہ بناون انہاں واسطے نہیں بلکہ او بندے جڑے وا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. انہاں نال پیار کر اگر جنت وچ انہاں دا ساتھ چلنا ہے جنتی لوگاں نال پیار کریدا تاکہ انہاں دے نال اللہ سانو بھی جنت دے جگہ عطا فرما دے. جنتی لوگاں دا گلا نہیں کریدا. ادھر ویکھنا توجہ دے نال گل نوں سنیا جے. میرے نبی صلی اللہ علیہ وسلم دا جناب میرے نبی دے دورے داماد عثمان رضی اللہ تعالی عنہ کہندے نے کعبہ میں تیرا طواف نہیں کراں گا جتنی دیر تک میرے نبی نوں اجازت نہیں دتی جائے گی. انہوں نے جناب روک لیا ہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سیدنا عثمان نو تے ٹھہرا لیا ہے روک لیا ہے افواہ پھیلا چھڈیے یہ عثمان رضی اللہ تعالی عنہ کعبۃ اللہ دے غلاف دے قریب شہید کر دیتا گیا ہے. ظالمانہ طور تے بڑے ظلم نال حضرت عثمان نو شہید کیتا گیا ہے. اللہ اکبر. اے افواہ گردش کر دی اللہ دے نبی تک پہنچی. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت میرے نبی آپ دیدہ ہو جاندے نے. حضرت روندیاں آپ اعلان فرماتے نے این بلال این بلال میرا بلال کتھے. حضرت بلال لبیک سعدیک فداک ابی و امی یا رسول اللہ. اللہ دے نبی میرے ماں باپ تواڈے تے قربان حضور میں حاضر ہاں. اللہ دے نبی جی اللہ دے پیارے محبوب میں حاضر. حضرت بلال رضی اللہ تعالی عنہ روندیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہوئے. عرض کر دینے اللہ دے نبی جی حکم ارشاد فرماؤ. حضرت فرما دے نے بلال میں نے تو میرے تک اطلاع پہنچی ہے جی میرے پیارے عثمان نو ظلمن شہید کر دیتا گیا ہے. جاؤ صحابہ نو خیمیاں چو میرے کو لے کر کے آؤ. حضرت بلال خیمیاں دے درمیان دوڑے پھر دے نے نالے روندے پھر دے نے نالے اعلان کر دے پھر دے نے صحابیو اللہ دے نبی بلا رہے جے نالے حضرت رو بھی رہ جے. صحابہ دی آنکھاں چوں آنسو ڈلک پیندے نے بے اختیار صحابہ زارو قطار روندیاں اللہ دے نبی دی خدمت اندر حاضر ہوئے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم بلال دے کندھیاں تے ہاتھ رکھ کے سہارا بنا کے کھڑے ہو گئے. آپ فرماتے ہیں صحابیو میرے تک اطلاع پہنچی ہے میرے عثمان نو شہید کر دیتا گیا ہے. آؤ سب تو پہلے میں عہد کرنا عثمان دا بدلہ لے کے آواں گا یا عثمان دی خاطر اپنی جان قربان کر دیاں گا. گل آگی ایمان دی بات صحابہ دی عظمت دی بات. میرے نبی صلی اللہ علیہ وسلم جان دین واسطے تیار ہوئے پہنے. اتھوں مسئلہ بھی سمجھ آیا توحید بھی سامنے واضح ہو گئی. لوگوں غیب دان صرف اللہ ہے جیڑا کلا ہے. بولو غیب دان کون ہے؟ بولو ادھروں جناب جدو 1400 صحابہ بیعت کر چکے اللہ کریم نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. اللہ راضی ہو گیا ان بیعت کرنے والیاں دے نال جنہاں نے درخت دے نیچے تواڈے ہاتھ تے بیعت کیتی ہے. اللہ ان مومناں نال راضی. میں صحابہ دا ایمان ثابت کرنا چاہنا. اللہ نے یہ نہیں فرمایا لقد رضی اللہ عن المؤمنین
عن المؤمنین نہیں آکھیا، بلکہ اللہ نے فرمایا عن المؤمنین۔ نہیں سمجھے قرآن؟ لو پھر سمجھ لو، اگر عن مومنین ہوندا نا، عن مومنین، یہ دا مطلب ہے بننا سی کوئی ایک مومن ہو سکدے نے، جدو الف لام لا کے مومن